بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم لقد من الله على المؤمنين إذ بعث فيهم رسولا من أنفسهم يتلو عليهم آياته وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ ہر قسم دی تعریفات تسبیحات اللہ سبحانہ و تعالی دی عظیم مشفق مہربان ذات واسطے خاص نے بے شمار لا تعداد درود و سلام ہن امام الانبیاء سید الانبیاء سید و ولد آدم محسن انسانیت امام اعظم امام دین رحمت للعالمین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے محترم سامعین حضرات، ربیع الاول دا آغاز ہو چکیا ہے اور تسی جاندے ہو کہ ربیع الاول دے مہینے دے اندر سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے مقدس عنوان تے ہر شخص اپنی اپنی محبت دا اظہار کردا ہے، کیونکہ یہ بات معروف ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم عام الفیل ہاتھیاں والے سال پیدا ہوئے کہ جس وقت یمن دے علاقے دا بادشاہ ابرہا بیت اللہ نو گرانے دی نیت دے نال حجاز مقدس دے اندر پہنچیا تو اللہ رب العالمین نے اس نو عبرت دا نشان بنا دیتا۔ چھوٹے چھوٹے پرندے اپنی چونچ دے اندر اپنے پنجیاں دے اندر کنکر لے کے گراندے سی تو اللہ رب العالمین نے او لشکر جس نو اپنی طاقت تے ناز سی اس لشکر نو پلک جھپکنے دے اندر ہی تباہ و برباد کر دیتا۔ سورہ فیل دے اندر اللہ نے اس واقعے نو تفصیل دے نال بیان فرمایا، الم تارا کیف فعل ربک باصحاب الفیل۔ میرے محترم بھائیو، عام طور تے مفسرین نے جس بات دی طرف توجہ دلائی ہے وہ یہ ہے کہ نبی رحمت صلی اللہ علیہ وسلم 12 اپریل 571 عام الفیل دے سال پیدا ہوئے
چونکہ نبی علیہ الصلاۃ والسلام جس وقت پیدا ہوئے کسی نو نہیں سی پتا کہ یہ پیدا ہون والا بچہ یہ تو امام الانبیاء ہے، یہ پیدا ہون والا بچہ سید و ولد آدم ہے۔ اس واسطے نبی علیہ الصلاۃ والسلام دی تاریخ ولادت تے اختلاف ہے، کیونکہ عرب دے اندر اس وقت پیدائش سن پیدائش نو لکھنے دا یا اس نو محفوظ کرنے دا کوئی رواج نہیں سی۔ بہرحال ماہر فلکیات نے جس بات تے توجہ دلائی ہے کہ نبی علیہ السلام جس دن پیدا ہوئے سوموار دا دن سی، کیونکہ نبی علیہ الصلاۃ والسلام سوموار نو روزہ رکھیا کرتے سی، اور آپ علیہ الصلاۃ والسلام تو جدو پوچھیا گیا کہ اللہ دے محبوب پیغمبر جی تسی سوموار دے دن روزہ کیوں رکھ دے ہو، تو آپ نے فرمایا فیہ ولدت و فیہ انزل علی، اے او دن ہے کہ جس دن اللہ رب العالمین نے منو پیدا فرمایا اور جس دن اللہ رب العالمین نے میرے تے قرآن نازل فرمایا۔ تو میرے محترم بھائیو، سوموار دا دن تو کنفرم ہے، لیکن تاریخ دے اندر اختلاف ہے، مہینے دے اندر بھی اختلاف ہے۔ بعض نے کہا کہ نبی علیہ السلام محرم دے مہینے دے اندر پیدا ہوئے، بعض نے کہا کہ رمضان دے مہینے دے اندر پیدا ہوئے، لیکن اکثر مفسرین نے اکثر سیرت نگاراں نے لکھیا ہے کہ نبی علیہ السلام ربیع الاول دے اندر پیدا ہوئے۔ ہاں راجے بات اے ہے کہ نبی علیہ السلام 9 ربیع الاول نو پیدا ہوئے، لیکن جو لوگاں دے اندر معروف ہو گیا کہ آپ علیہ السلام 12 ربیع الاول نو پیدا ہوئے۔ تو بہرحال نبی علیہ الصلاۃ والسلام ربیع الاول دے مہینے دے اندر سوموار دے دن 9 ربیع الاول 8 ربیع الاول تو لے کے 12 ربیع الاول تک مختلف تاریخاں روایات دے اندر موجود نے۔ نبی علیہ الصلاۃ والسلام راجے قول دے مطابق 9 ربیع الاول نو پیدا ہوئے، 12 اپریل سی اور 571 عیسوی سی۔ نبی علیہ الصلاۃ والسلام جدوں اس دنیا کائنات تے تشریف لے آئے، میرے محترم بھائیو ایتھے ایک اور انداز دے نال سمجھنا کہ اللہ رب العالمین نے ساڈے تے بے شمار احسانات فرمائے نے کہ اگر اسی اللہ دے احسانات نو شمار بھی کرنا چاہیے تو نہیں کر سکتے، لیکن میرے محترم بھائیو اے اس مالک دا احسان عظیم ہے جدے اندر ساڈی کوئی محنت نہیں ہے، یہ اللہ دی خاص عطا ہے کہ اللہ رب العالمین نے منو اور توانو جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم جیسے عظیم نبی دے امتی ہونے دا شرف بخشیا ہے۔ اور دعا کرو ہاں اللہ رب العالمین سانو پاک پیغمبر دے نال سچی محبت بھی نصیب فرمائے، نبی علیہ الصلاۃ والسلام دی سیرت تے عمل کرن والا مسلمان بھی بنائے، میرے نبی دی سنتاں نو اپنانے دی اللہ توفیق بھی عطا فرمائے، اور اس راستے تے چل کے اسی بھی جنت دے مہمان بن جائیے، بلکہ نہ صرف جنت دے مہمان بنیے بلکہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے رفیق بن جائیے۔ میرے محترم بھائیو، جس رستے دی ہدایت اور رہنمائی واسطے نبی کائنات علیہ الصلاۃ والسلام نو اللہ نے مبعوث فرمایا سی، کیا دیو آمین۔ اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اعلان نبوت فرما دے ہو، لقد من اللہ علی المؤمنین
اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ بعض سیرت نگاراں نے لکھے آئے کہ نبی علیہ السلام اجے اپنی والدہ محترمہ بی بی آمنہ دے پیٹ دے اندر ہی سی کہ اللہ رب العالمین نے بعض بشارتاں دینیاں شروع کر دیتیاں۔ بی بی آمنہ نے خواب دے اندر دیکھیا کہ میرے پیٹ چوں ایک نور اور روشنی نکلی ہے جس نے شام دے محلات نو روشن کر دیتا ہے۔ میرے محترم بھائیو، اور روشنی نبوت والی روشنی سی، اور روشنی علم اور ہدایت والی روشنی سی، اور روشنی عدل اور انصاف والی روشنی سی۔ اللہ رب العالمین فرماندے نے لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ نبی علیہ السلام اجے دنیا تے تشریف نہیں لے آئے کہ آپ دے والد محترم سیدنا عبداللہ بن عبد المطلب اس دنیا تو رخصت ہو گئے نے۔ اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرمایا علم یجدک یتیما فآوا۔ میرے نبی دی پیدائش دے متعلق، آپ دی ولادت باسعادت دے متعلق، آپ دی نبی علیہ السلام دی سیرت دے متعلق بہت ساریاں گلاں معاشرے دے اندر پھیلائیاں گئیاں نے، لیکن انشاءاللہ اسی اوہی گل بیان کرانگے جڑی 100% درست ہوئے گی۔ اللہ رب العالمین نے نبی رحمت صلی اللہ علیہ وسلم نو خاندانی اعتبار نال بھی سب تو اعلیٰ پیدا فرمایا۔ نبی علیہ السلام فرماندے نے ان اللہ اصطفیٰ من ولد ابراہیم اسماعیل ومن ولد اسماعیل بنی کنانتا واصطفیٰ من بنی کنانتا قریشا واصطفیٰ من قریش بنی ہاشم واصطفیٰ من بنی ہاشم۔ نبی علیہ السلام فرماندے نے کہ اللہ رب العالمین نے ابراہیم علیہ السلام دی اولاد چوں سیدنا اسماعیل دا انتخاب فرمایا۔ اسماعیل علیہ السلام دی اولاد چوں اللہ نے بنو کنانا دا انتخاب فرمایا۔ بنو کنانا چوں اللہ رب العالمین نے قریش دا انتخاب فرمایا، اور قریش چوں اللہ نے بنو ہاشم نو چنیا اور فرمایا واصطفانی من بنی ہاشم، اور اللہ نے بنو ہاشم چوں میں محمد صلی اللہ علیہ وسلم نو اپنی نبوت و رسالت واسطے منتخب فرمایا۔ اللہ اکبر کبیرہ۔ میرے محترم بھائیو، نبی علیہ السلام جدوں اس دنیا تے تشریف لے آئے نا، بعض روایات دے اندر موجود ہے کہ آپ دی والدہ نو فرشتے دے ذریعے بشارت دے دیتی گئی کہ تواڈے حمل چوں پیدا ہونے والا بچہ ہے، لڑکا ہے، اور اے جدوں پیدا ہو جائے ادا نام محمد رکھنا ہے صلی اللہ علیہ وسلم۔ چونکہ باپ اس دنیا تو رخصت ہو چکے آئے، نام رکھنے دی ذمہ داری والدہ اور دادے تے ہے۔ میرے محترم بھائیو، نبی علیہ السلام تشریف لے آئے تو 7ویں دن
दादा अब्दुल मुतलब ने सारे कुरैशियां दी बनु हाशम दी अपने खानदान दे अफराद दी दावत की थी। बाद ने आख्या कि ए नबी अलैहिस्सलातु वस्सलाम दा अकीका कीता गया सी। बाद ने आख्या कि एक वैसे ही दावत सी बच्चे दी पैदाइश की वजह तो। और एक रवायत दे अंदर ये भी मौजूद है कि नबी अलैहिस्सलातु वस्सलाम ने अपना अकीका खुद कीता सी। लेकिन ये रवायात सनद दे एतबार दे नाल कुछ कमज़ोर ने। मेरे मोहतरम भाइयों, 7वें दिन दादा अब्दुल मुतलब ने अपने खानदान दे अफराद की दावत की थी। दावत खाने तो बाद सारे दे सारे इकट्ठे हो के ते दादा अब्दुल मुतलब नूं आंदे ने, ये ते दसो ना जो बच्चा अब्दुल्ला दी निशानी बन के आया है ओदा नाम की रखिया है? मुहम्मद दे चाचे ते बाबे ते ताए मुहम्मद जा 7 दिन दे होए ता आए। गौर करया जे बाबा जी अली मुहम्मद साम राहिमाहुल्ला बड़ी प्यारी तर्जमानी करते ने। आंदे ने मुहम्मद दे चाचे ते बाबे ते ताए मुहम्मद जा 7 दिन दे होए ता आए। इकट्ठे हो के दावत ते बैंदे ने सारे मुहम्मद दे दादे नू कहंदे ने सारे जो अब्दुल्ला दी बन के निशानी है आया की नाम ओदा रखिया रखाया। अल्लाह अकबर कबीरा। मुहम्मद दे दादे नू कहंदे ने सारे मुहम्मद जा सुनिया ते पै गए पुकारे। दादा की आंदा है मैं इस लड़के दा नाम मुहम्मद रखाया। ए दादे ने सुन के ते अगों सुनाया ते सारे आंदे ने अब्दुल उज़्ज़ा रख तू या अबदे मनाते। ए भी फिर हुंदी ए भी फिर हुंदी कोई गल बात ए साडे ते नज़दीक औखा जे आए। ए साडे ते नज़दीक औखा जे आए। ए नामे मुहम्मद अनोखा जे आए। सल्लल्लाहु अलैहि वसल्लम नबी अलैहिस्सलातु वस्सलाम दे नाम तो पहले इस नाम दा कोई दूसरा बच्चा अज अगर तुसी दुनिया ते विजिट करो ना ते सब तो ज़्यादा जो नाम रखा जाता है वो मुहम्मद ही है। उस वक़्त तक मुहम्मद नाम दा कोई दूसरा फर्द नहीं सी। अल्लाह अकबर कबीरा। ए दादा ने सुनिया ते अंदर सदाए मुहम्मद नु गोदी उठा के ले आए। लगे कहन सब नू अखां ते चक्को मेरे सोहने बेटे दा मुखड़ा ते तको। अल्लाह अकबर कबीरा। लगे कहन सब नू ले अखां ते चक्को मेरे सोहने बेटे दा मुखड़ा ते तको। जिन्नू तक तक के नहीं रजदियां अखां मुहम्मद न रखां ते की नाम रखां। सल्लल्लाहु अलैहि वसल्लम। अल्लाह रब्बुल आलमीन ने मेरे नबी दा नामे मुबारक इसमें मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कुरान पाक दे अंदर 4 मकामात बयान फरमाया है। अल्लाह फरमांदे ने मुहम्मदुर रसूलुल्लाह
والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ سورہ احزاب اللہ فرماندے نے وما محمد ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ تیسرا مقام سورہ آل عمران اللہ فرماندے نے وما محمد الا رسول قد خلت من قبلہ الرسل افإن مات او قتل انقلبتم علی اعقابکم ومن ينقلب على عقبیہ فلن يضر اللہ شیئا وسيجزي الله الشاکرین۔ چوتھا مقام سورت دا نام سورہ محمد۔ قرآن دیاں 114 سورتاں نے جنہاں چوں ایک سورت اللہ نے اپنے نبی دے نام تے رکھی ہے۔ اللہ فرماندے نے والذین آمنوا وعملوا الصالحات وآمنوا بما نزل على محمد وهو الحق من ربهم کفر عنہم سیئاتہم واصلح بالہم۔ میرے محترم بھائیو، قرآن دیاں 4 مقامات 4 آیات دے اندر اللہ نے میرے نبی دے نام محمد دا ذکر فرمایا ہے، اور ایک آیت مبارکہ ہے جدے اندر میرے نبی دے نام احمد دا ذکر فرمایا ہے۔ اللہ فرماندے نے وَإِذْ قَالَ عِيسَى ابْنُ مریم یا بنی اسرائیل انی رسول اللہ الیکم مصدقا لما بین یدی من التوراۃ ومبشرا برسول یاتی من بعد اسمہ احمد۔ احمد دا معنی جڑا سب تو زیادہ تعریف کرن والا ہے، اور محمد دا معنی جدی سب تو زیادہ تعریف کیتی جائے۔ میرے نبی تو زیادہ اللہ دی تعریف کرن والا کوئی نہیں، تے میرے نبی تو ود کے کوئی ایسی شخصیت نہیں جیدی تعریف کیتی جائے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ فرماندے نے محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم۔ میرے محترم بھائیو، نبی علیہ السلام نے فرمایا من قرأ حرفا من کتاب اللہ فلہ الحسنہ۔ جس نے اللہ دی کتاب قرآن دا ایک حرف پڑھیا انہوں ایک نیکی ملے گی، اور ایک نیکی 10 نیکیاں دے برابر ہے۔ والحسنۃ بعشر امثالھا۔ میرے محترم بھائیو، تو پتہ چلیا جڑا ایک حرف پڑھدا ہے انہوں 10 نیکیاں مل دیاں نے۔ اور نبی علیہ السلام نے فرمایا الف لام میم، اے ایک حرف نہیں بلکہ الف الگ حرف ہے، لام الگ حرف ہے، میم الگ حرف ہے۔ میرے محترم بھائیو، ہن غور کریا جے جڑا بندہ اسم محمد اپنی زبان چوں ادا کردا ہے، اللہ 50 نیکیاں او دے کھاتے دے اندر درج فرما دیندے نے۔
اسم محمد دے 5 حرف نے، میم، ہا، میم، پھر میم، کیونکہ میم مشدد ہے جدا مطلب ایک اے ہوندا ہے کہ ایک میم دوسری میم دے اندر مدغم کر دیتی گئی ہے، اور 5واں دال ہے میرے محترم بھائیو جڑا اسم محمد اپنی زبان چوں ادا کردا ہے اللہ او دے کھاتے دے اندر 50 نیکیاں لکھ دیندے نے۔ اور پتہ دے اے اسم محمد کتنا اعلیٰ نام ہے، کلمہ پڑھ دے ہو لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ کوئی بندہ اس وقت تک مسلمان ہی نہیں ہو سکتا جب تک کہ او لا الہ الا اللہ دے نال محمد الرسول اللہ دا اقرار نہ کر لے۔ لا الہ الا اللہ محمد الرسول اللہ۔ میرے محترم بھائیو ہن اے مسلمان ہو گیا ہے، بلکہ اس تو بھی پیچھے چلو نا، مسلمان گھرانے دے اندر بچہ پیدا ہوندا ہے تے آندے نے اللہ نے بیٹا عطا کیتا ہے، بیٹی عطا کیتی ہے، چلو اے دے کان دے اندر اذان پڑھیے، اذان پڑھدا ہے اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ، تے نال ہی آندا ہے اشہد ان محمد الرسول اللہ۔ میرے محترم بھائیو بچہ پیدا ہوندا ہے کان دے اندر میرے نبی دا نام مبارک بیان کیتا جاندا ہے۔ ہن اے مسلمان ہو گیا ہے، اللہ رب العالمین نے کلمے دے اندر بھی میرے نبی دا نام مبارک رکھیا ہے۔ میرے محترم بھائیو 10 سال عمر دی ہو گئی ہے، اس نو نماز پڑھنے دا حکم دے دیتا گیا ہے۔ مؤذن ہر اذان دے اندر اللہ دے نام دے نال میرے نبی دا اسم مبارک بھی بیان کردا ہے۔ آؤ نا میرے محترم بھائیو ہن اے نماز واسطے کھڑا ہو گیا ہے، اللہ اکبر کہہ کے ہاتھ بن لے نے، اللہ دیاں تعریفاں کردا ہے، اللہ دیاں ثناواں پڑھدا ہے، سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک ولا الہ غیرک، اللہ دیاں حمداں پڑھدا ہے، بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین، اللہ دیاں حمداں پڑھدا آندا ہے بسم اللہ الرحمن الرحیم قل هو اللہ احد اللہ الصمد لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اے نماز دے تشہد دے اندر بیٹھدا ہے، اللہ دیاں حمداں پڑھدا ہے، التحیات للہ والصلوات والطیبات السلام علیک ایھا النبی ورحمۃ اللہ وبرکاتہ السلام علینا وعلی عباد اللہ الصالحین اشہد ان لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ واشہد ان محمدا عبدہ ورسولہ، اشہد ان لا الہ الا اللہ واشہد ان محمدا عبدہ ورسولہ۔ میرے محترم بھائیو اے نماز دے اندر بھی اسم محمد دا تذکرہ کردا ہے، اور اس وقت تک نماز ہو ہی نہیں سکتی جب تک نماز دے اندر میرے نبی تے درود نہ پڑھ لے۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ میرے محترم بھائیو اذان دے اندر بھی میرے نبی دے نام دے تذکرے
تے نماز دے اندر بھی میرے نبی دے نام دے تذکرے، کلمہ طیبہ دے اندر بھی میرے نبی دے نام دے تذکرے۔ آؤ نا میرے ویرو غور تے کرو نام، نبی علیہ الصلوۃ والسلام نے دیکھیا ایک بندہ نماز تو فارغ ہویا تے دعا کرنی شروع کر دیندا اے تے آندا ہے اللہ مینوں معاف کر دے، اللہ میرے گناہاں نوں معاف کر دے، اللہ میں رزق دی وجہ تو پریشان ہاں، رزق دیاں فراوانیاں کر دے۔ یہ دعاواں کرنے دے اندر مصروف ہو گیا۔ نبی علیہ السلام نے فرمایا اس بندے نے جلدی کیتی ہے، اس بندے نے جلدی کیتی ہے، اینوں چاہیدا سی کہ پہلے اللہ دی حمد کردا، اللہ دی تعریف کردا، اللہ رب العالمین دی توحید دا اقرار کردا، پھر میں محمد تے درود پڑھدا صلی اللہ علیہ وسلم، پھر اللہ دے کولوں دعا کردا۔ میرے محترم بھائیو، نبی علیہ الصلوۃ والسلام نے دیکھیا ایک اور شخص آیا، اس نے جناب نماز تو فارغ ہویا دعا کردا ہے، پہلا اللہ دی حمد کردا ہے، اللہم انی اسألوک انی اشہد انک انت اللہ لا الہ الا انت الاحد الصمد الذی لم یلد ولم یولد ولم یکن لہ کفوا احد۔ اللہ دیاں حمداں پڑھدا ہے، الحمدللہ رب العالمین، تے دعاواں کردا ہے لا الہ الا انت سبحانک انی کنت من الظالمین، یا بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام، یا حی یا قیوم برحمتک استغیث، اللہم انت اللہ لا الہ الا انت المنان، بدیع السماوات والارض یا ذا الجلال والاکرام۔ اللہ دیاں رج کے حمداں کیتیاں، پھر میرے نبی تے درود پڑھدا ہے، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید۔ اے درود پڑھدا ہے، پھر دعا کردا ہے۔ نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا ادعو تو جب سل تو ہوتا، اے نمازی اے مسلمان بندے اللہ دے کولوں دعا کر تو جب تیری دعا نو قبول کیتا جائے گا، سل تو ہوتا اللہ دے کولوں سوال کر تینوں عطا کیتا جائے گا۔ اور میرے محترم بھائیو، جڑا اپنی دعا دے اندر بھی میرے نبی دے نام دا تذکرہ نہیں کردا، اللہ او دی دعا نو بھی قبول نہیں کردا۔ اللہ اکبر کبیرہ۔ بلکہ نبی علیہ الصلوۃ والسلام دے کول ایک شخص آیا اور آ کے آندا ہے اللہ دے نبی جی میں اپنی دعا نو 3 حصیاں دے اندر تقسیم کرنا، ایک حصہ میں تواڈے تے درود پڑھنا، دوسرا حصہ میں 2 حصے میں اللہ دے کولوں دعاواں کرنا۔ نبی علیہ السلام نے فرمایا درود اس تو زیادہ کر لیں گا تے تیرا ہی فائدہ ہے۔ کہن لگا اللہ دے نبی جی میں 2 حصے کر لینا، ایک حصہ درود پڑھنا، ایک حصہ دعا کرنا۔ آپ نے فرمایا مزید درود پڑھیں گا تیرا ہی فائدہ ہے۔ کہن لگا اللہ دے نبی جی میں 2 حصے درود پڑھنا، ایک حصہ دعا کراں گا۔ آپ نے فرمایا اور زیادہ درود پڑھیں گا تیرا ہی فائدہ ہے۔ میرے محترم بھائیو، کہنے لگا اللہ دے نبی جی میں دعا دے اندر پھر درود ہی پڑھاں گا، دعا کراں گا ہی نہیں۔ اللہ دے نبی فرماندے نے اے میرے صحابی اگر تو اے انداز اختیار کر لیں گا، اللہ درود دی برکت دے نال، میرے نام دی برکت دے نال اللہ رب العالمین رحمت فرمائے گا، بن منگے ہوئی تیریاں لوڑاں پوریاں فرما دے گا۔
لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ ویزکیہم ویعلمہم الکتاب والحکمہ وإن كانوا من قبل لفی ضلال مبین۔ میرے محترم بھائیو، ہن اے دنیا تو جا چکے آئے، دنیا تو جا چکے آئے، ایدی نماز جنازہ پڑھی جاندی ہے۔ نماز جنازہ دے اندر پہلی تکبیر تو بعد اللہ دیاں تعریفاں کیتیاں جاندیاں نے، اللہ دی حمد پڑھی جاندی ہے۔ دوسری تکبیر تو بعد سونے نبی تے درود پڑھیا جاندا ہے، اور تیسری تکبیر تو بعد میت واسطے دعا کیتی جاندی ہے۔ ہن اس نو قبر دے اندر اتار دیتا گیا ہے، قبر دے اندر بھی میرے نبی دے نام دے تذکرے منکر نکیر آ جاندے نے، اور آ کے آندے نے من ربو کا، اے مرن والے دس تیرا رب کون ہے؟ من ربوں کا، من نبیوں کا، تیرا نبی کون ہے؟ ما دینوں کا، تیرا دین کیا ہے؟ میرے محترم بھائیو، قبر دے اندر بھی میرے نبی دے نام دے تذکرے نے۔ آؤ نہ ذرا آگے چلیے، میدان محشر ہوئے گا، اللہ اکبر کبیرہ، میدان محشر سجیا ہوئے گا، سورج بالکل قریب ہوئے گا، لوگ اپنے اپنے پسینے دے اندر شرابور ہون گے، کسے دا پسینہ او دے گھٹنیاں تک، کسے دا ٹخنیاں تک، کسے دا کمر تک، اور کئی ایسے بھی بد نصیب ہون گے جو اپنے ہی پسینے دے اندر غوطے کھا رہے ہون گے۔ میرے محترم بھائیو، بڑی گھبراہٹ دا عالم ہوئے گا، لوگ اکٹھے ہو کے حضرت آدم علیہ السلام دے کول جان گے کہ تسی ابو البشر ہو، اللہ دے کولوں دعا کر دیو، اللہ حساب و کتاب دا معاملہ شروع فرما لے تاکہ اس پریشانی تو نجات مل جائے۔ آدم علیہ السلام نوح علیہ السلام دی طرف، نوح علیہ السلام ابراہیم علیہ السلام دی طرف، ابراہیم علیہ السلام موسیٰ علیہ السلام دی طرف، موسیٰ علیہ السلام عیسیٰ علیہ السلام دی طرف، اور عیسیٰ علیہ السلام محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی طرف لوگانوں پیج دین گے۔ پاک پیغمبر دے کول آن گے، نبی علیہ السلام انکار نہیں کرن گے بلکہ اللہ تے عرش تے نیچے سجدے دے اندر گر جان گے، اللہ دیاں حمداں پڑھن گے۔ نبی علیہ السلام نے فرمایا میں انہاں کلمات دے ذریعے اللہ دی حمد کرانگا جڑے کلمات آج مینوں یاد نہیں، لیکن اس دن اللہ میری زبان تے جاری فرما دین گے۔ لمبا سجدہ ہو جائے گا، اللہ دے پاک پیغمبر علیہ السلام نو کیا جائے گا، ارفع راسک یا محمد صلی اللہ علیہ وسلم، اے میرے محبوب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم، اپنا سر مبارک اٹھاؤ، سفارش کرو، تہاڈی سفارش قبول کیتی جائے گی، سوال کرو تانوں عطا کیتا جائے گا۔ میرے محترم بھائیو، میدان محشر دے اندر بھی میرے نبی دے نام دے چرچے ہون گے۔ ہن اے جناب جنت دے دروازے تے پہنچ چکے نے، سارے نبی موجود نے، دروازے تے دستک ہوئے گی۔ من دق الباب، دروازے تے دستک دین والا کون ہے؟ نبی علیہ السلام فرمان گے آنا محمد، میں محمد صلی اللہ علیہ وسلم۔ دربان جنت، جنت دا دروازہ کھول دے گا اور کہے گا میرے اللہ نے حکم دیتا سی کہ اس وقت تک جنت دا دروازہ نہیں کھولنا جب تک کہ محمد نہ آ جان صلی اللہ علیہ وسلم۔ میرے محترم بھائیو، آؤ نا میں جس بات دی طرف توجہ دلانا چاہنا،
لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا من انفسہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِنْ كَانُوا مِنْ قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ سنا جس کسی نے کلام محمد ہوا جان و دل سے غلام محمد، سنا جس کسی نے کلام محمد ہوا جان و دل سے غلام محمد، ہوا ہے نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد، ہے قرآن میں موجود فرمان خدا کا، کلام خدا ہے کلام محمد، سر اور دل جھومتے ہیں خوشی سے، سر اور دل جھومتے ہیں خوشی سے، لبوں پہ جو آتا ہے نام محمد، اگر چاہتا ہے خدا تجھ سے خوش ہو، اگر چاہتا ہے خدا تجھ سے خوش ہو، دلوں جہاں سے ہو جا غلام محمد صلی اللہ علیہ وسلم۔ ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ میرے محترم بھائیو، اللہ نے جتنے بھی نبی اور رسول مبعوث فرمائے نا، کسی خاص قوم واسطے، کسی خاص قبیلے واسطے، کسی خاص علاقے واسطے نبی اور رسول بنا کے مبعوث فرمائے۔ حضرت نوح علیہ السلام آئے، اللہ فرماندے نے اسی نوح نو انہاں دی قوم دی طرف رسول بنا کے بھیجیا۔ حضرت ہود علیہ السلام آئے، اپنی قوم دی طرف رسول بن کے آئے۔ حضرت صالح علیہ السلام آئے، اپنی قوم دی طرف آئے۔ حضرت شعیب پیغمبر آئے، اپنی قوم دی طرف آئے۔ حضرت موسیٰ علیہ السلام آئے، بنی اسرائیل واسطے نبی اور رسول بن کے آئے۔ حضرت عیسیٰ علیہ السلام آئے، اپنی قوم اور ایک مخصوص علاقے واسطے نبی بن کے آئے۔ لیکن جدوں واریاں آمنہ دے در یتیم دیاں آئیاں نا، اللہ رب العالمین نے قرآن پاک دے اندر اعلان فرما دیتا۔ اللہ فرماندے نے قل یا ایھا الناس انی رسول اللہ الیکم جمیعا۔ قرآن دا ایک اور مقام ہے، اللہ فرماندے نے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا كَافَّةً لِلنَّاسِ بَشِيرًا وَنَذِيرًا۔ میرے محترم بھائیو، پھر حضرت آدم علیہ السلام آئے، نوح پیغمبر آئے، نبوت دا سلسلہ جاری ہے۔ حضرت ادریس علیہ السلام آئے، نبوت دا سلسلہ جاری ہے۔ حضرت زکریا علیہ السلام آئے، نبوت دا سلسلہ جاری ہے۔ حضرت ابراہیم خلیل اللہ آئے، نبوت دا سلسلہ جاری ہے۔ اسماعیل پیغمبر آئے، نبوت دا سلسلہ جاری ہے۔ اسحاق علیہ السلام آئے، نبوت دا سلسلہ جاری ہے۔ یعقوب علیہ السلام آئے، نبوت دا سلسلہ جاری ہے۔ حضرت موسیٰ علیہ السلام آئے، نبوت دا سلسلہ جاری ہے۔ عیسیٰ پیغمبر آئے، نبوت دا سلسلہ جاری ہے۔ لیکن جدوں آمنہ دے در یتیم جناب محمد کریم صلی اللہ علیہ وسلم اس دنیا تے تشریف لائے، اللہ نے نبوت و رسالت دے سلسلے نو ختم فرما دیتا ہے۔
ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما۔ میرے محترم بھائیو، آؤ میں جس بات دی طرف توجہ دلانا چاہنا، اللہ رب العالمین نے جو عزت مقام میرے نبی نو عطا کیتا ہے کسے دوسرے نبی اور رسول دے حصے دے اندر بھی نہیں آیا۔ آؤ نہ غور کریا جے میرے محترم بھائیو، نبی علیہ الصلوۃ والسلام تے اللہ نے قرآن اتاریا، ورفعنا لک ذکرک، اے میرے محبوب پیغمبر جی اسی تواڈے ذکر نو بلندیاں دی انتہاواں تے فائز کر دیتا ہے۔ نبی علیہ السلام جبرائیل تو پوچھ دینے، اے جبریل اے تے دسو نا وہ بلندیاں کیڑیاں نے جدے نال میرے ذکر نو ہم کنار کیتا گیا ہے۔ جبرائیل امین آندے نے میں اللہ تو پوچھ کے دساں گا۔ اللہ رب العالمین دے نال ملاقات ہوئی، اے میرے اللہ تیرا نبی پوچھدا ہے ورفعنا لک ذکرک، وہ بلندیاں کیڑیاں نے جدے نال میرے ذکر نو ہم کنار کیتا گیا ہے۔ اللہ فرماتے نے اے جبریل میرے محبوب نو کہہ دیو اذا ذکرتو ذکرت مائی، سونیا جتھے جتھے میں اللہ دا تذکرہ ہوئے گا اوتھے اوتھے تیرا محمد دا تذکرہ ہوئے گا صلی اللہ علیہ وسلم۔ جتھے جتھے میں اللہ رب العالمین دی وحدانیت بیان ہوئے گی سونیا اوتھے اوتھے تیری رسالت بھی بیان ہوئے گی۔ جتھے جتھے میری شان خدائی دا تذکرہ ہوئے گا اوتھے اوتھے تیری شان مصطفائی دا تذکرہ ہوئے گا۔ اذا ذکرتو ذکرت مائی، میرے محترم بھائیو اسے وجہ تو اللہ رب العالمین نے کلمے دے دو جز بنا دیتے نے، پہلے جز دے اندر اللہ دا تذکرہ اور کلمے دے دوسرے حصے دے اندر محمد الرسول اللہ دا تذکرہ صلی اللہ علیہ وسلم۔ آؤ نا میرے محترم بھائیو غور کریا جے، توجہ کریا جے، نبی علیہ الصلوۃ والسلام دا دو دفعہ شک صدر ہویا ہے، دو دفعہ۔ ایک دفعہ جدوں آپ دی عمر مبارک 4 سال سی اور آپ سیدہ حلیمہ سعدیہ رضی اللہ تعالی عنہا جو آپ دی رضائی والدہ محترمہ سی انہاں دے گھر دے اندر سی، بچیاں دے نال کھیل رہے سی۔ حضرت انس بن مالک فرماندے نے آسمان تو جبرائیل امین آئے، نبی علیہ الصلوۃ والسلام نو پکڑیا اور آپ دے سینہ مبارک نو چاک کیتا۔ میرے نبی دے سینہ مبارک چوں دل مبارک نو نکالیا گیا اور اے دے نالوں ایک ٹکڑا نکال دیتا گیا اور آکھیا گیا کہ اے گوشت دا ٹکڑا شیطان دا حصہ سی، اور نبی علیہ الصلوۃ والسلام دے دل مبارک نو سونے دے تس دے اندر رکھ کے آب زمزم دے نال دھو کے اس نو سینے دے اندر رکھ کے پھر سلائی کر دیتا گیا۔ حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ اس سلائی دے نشان نو میں اپنی اکھاں دے نال نبی علیہ الصلوۃ والسلام دے سینہ پاک تے ویکھے آئے۔ میرے محترم بھائیو غور کریا جے، توجہ کریا جے، دوسری دفعہ نبی علیہ الصلوۃ والسلام دا شک صدر ہویا جدوں آپ نو معراج کروائی گئی ہے، اس وقت بھی نبی علیہ الصلوۃ والسلام دے دل مبارک نو نکال کے آب زمزم دے نال دھویا گیا اور دے اندر سکینت اور اللہ دی رحمت نو جناب بھر دیتا گیا۔ میرے محترم بھائیو آؤ نا غور کریا جے، توجہ کریا جے، جس وقت نبی علیہ الصلوۃ والسلام دا 4 سال دی عمر دے اندر شک صدر ہویا، بچیاں دے نال کھیل رہے سی، بچیاں ویکھیا ڈر گئے، گھبرا گئے اور سیدہ حلیمہ سعدیہ دے کول جا کے بیان کر دینے کہ تیرے بیٹے نو قتل کر دیتا گیا ہے۔ گھر والے سارے دوڑے گھبرائے اور جس وقت پہنچے نا نبی علیہ الصلوۃ والسلام نو اپنی طرف آندیاں ویکھیا، آپ دے چہرے تے گھبراہٹ دے آثار سی۔ حضرت حلیمہ سعدیہ فوراً اپنے خامد نو نال لیندیاں نے اور نبی علیہ الصلوۃ والسلام نو انہاں دی حقیقی والدہ سیدہ
सैयदा आमना दे कोल लै जांदियां ने, आंदियां ने कि सानू ते घबराहट हो गई, असी ते परेशान हो गए किते मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम नू कतल ना कर दिता जाए। मेरे मोहतरम भाइयों, आओ ना मैं जिस बात की तरफ तवज्जो दिलाना चाहना, जिस वक्त ये फरिश्ते शक्के सदर वास्ते आए सी, रवायात दे अंदर मौजूद है कि उन्हें आख्या आ होवा क्या ये ओह ही है जिदी तरफ सानू भेजा गया है। ते दूसरा फरिश्ता आंदा है नाम होवा हाँ ये ओह ही है जिदी तरफ सानू भेजा गया है। नबी अलैहिस्सलातु वस्सलाम नू तराजू दे एक पलड़े दे अंदर रखा गया और दूसरे पलड़े दे अंदर एक शख्स नू रखा गया। नबी अलैहिस्सलातु वस्सलाम दा पलड़ा भारी रहा, इन्हां एक पलड़े च नबी अलैहिस्सलाम नू रखिया, दूसरे पलड़े दे अंदर 10 अफराद रखे। नबी अलैहिस्सलाम दा पलड़ा फिर भी वजनी है, इन्हां एक पलड़े दे अंदर नबी अलैहिस्सलातु वस्सलाम नू रखिया, तराजू दे दूसरे पलड़े दे अंदर 100 अफराद नू रखिया, आप दा पलड़ा फिर भी वजनी है। नबी अलैहिस्सलाम फरमांदे ने ये दूसरा पलड़ा इतना बुलंद है कि मैनू डर लग्या किते ये लोग मेरे ऊपर ना गिर जान। फिर फरमांदे ने कि तराजू दे एक पलड़े दे अंदर मैनू बिठाया गया, तराजू दे दूसरे पलड़े दे अंदर 1000 अफराद नू बिठाया गया, मेरा पलड़ा फिर भी वजनी है। ते ए फरिश्ता आंदा है ओए एक एक 10 10 100 1000 करके क्यों वजन कर दे हो। अगर एक पलड़े दे अंदर मुहम्मदुर रसूलुल्लाह नू बिठा दिता जाए और तराजू दे दूसरे पलड़े दे अंदर सारी इंसानियत नू 14 दे 14 तबक रख दिते जान, मुहम्मद दा पलड़ा फिर भी वजनी होएगा। सल्लल्लाहु अलैहि वसल्लम मा काना मुहम्मदुन अबा अहदिम मिर रिजालिकुम वलाकिर रसूलल्लाहि व खातमन नबिय्यीन व काना अल्लाहु बिकुल्ली शैइन अलीमा। दुश्मन ने देखा कि असी जितना भी यदी मुखालफत करने ये मनन वालियां दे अंदर अजाफा ही होंदा जा रहा है। उन्हें आख्या तुसी इंज करो ना, मुहम्मद दा नाम ही बगाड़ दिओ, इसनू मुजम्मम कहना शुरू कर दिओ। इन्हां मुजम्मम कह के गालियां देनियां शुरू कर दित्तियां। मुहम्मद दा माना तारीफ कीता होया ते मुजम्मम दा माना जिहदी मुजम्मत बयान की जाए इन्हां मुजम्मम कहना शुरू कर दिता। सहाबा इकराम नबी अलैहिस्सलातु वस्सलाम दे कोल आए, ये अल्लाह दे नबी जी परेशानी बन गई है। अल्लाह दे नबी फरमांदे ने की परेशानी है। आंदे ने सोहणेओ इन्हां ते तुहाडा नाम ही बगाड़ दिता है, मुहम्मद दी बजाए मुजम्मम कहना शुरू कर दिता है। नबी अलैहिस्सलाम मुस्कुरा पे और आप फरमांदे ने ए मेरे सहाबा इहदे अंदर परेशान होने वाली केड़ी गल है। ओ गालियां ते किसे मुजम्मम नू दिंदे ने, मैं ते मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते बाबा जी शेख सईद मुहम्मद उल्फत रहमहुल्लाह बड़ी प्यारी गल करते ने, आंदे ने कती इस गल दा फिक्र कर ना कोई है उना बेसमझा दी मत मारी होई। ओए कती इस गल दा फिक्र कर ना कोई है उना बेसमझा दी मत मारी होई। मुजम्मम नू गाला ओ दिंदे रजीम, मुजम्मम नू गाला ओ दिंदे रजीमे, मेरा नाम ते साथियो मुहम्मद करीमे सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते आंदे पता की ने मुजम्मम नू होवे गी हर गाल जांदी, मुजम्मम नू होवे गी हर गाल जांदी, मुहम्मद दे नाम तो गाली नहीं आंदी सल्लल्लाहु अलैहि वसल्लम। मेरे मोहतरम भाइयों, अल्लाह ने इस सोहने नबी दा सानू उम्मती बनाया है ते सानू अल्हम्दुलिल्लाह इस गल ते
فخر ہے، اور اسی اس گل تے اللہ دی اس تقسیم تے جتنا بھی شکریہ ادا کریے کم ہے کہ جس مالک نے سانو نبیاں دے سردار نبی دا امتی بنایا ہے۔ تے دعا کرو اللہ رب العالمین کل قیامت نو اسے نبی دا ساتھ نصیب فرمائے، اللہ سانو جنت بھی عطا کرے تے اس نبی دا گوانڈ عطا کرے۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔